سدھا نہیں رہندا۔ السلام علیکم انکل۔ جیوندی رہ نی، جیوندی رہ کڑیے، جیوندی رہ نی، جیوندی رہ نی۔ ایتھے ہی رہ، ایتھے ہی رہ نی، جیوندی رہ۔ ڈگ جا کتے، ڈگ جا۔ وے میری زندگی تباہ کرتی وے توں۔ کی ہو گیا؟ کیتا میں؟ وے میں تینوں تیرے شریکے چ سچا کیتا، کیچپ دی پڑی سٹ کے۔ میں وی کہواں نکھتی ماں دی اے بچی اے، اس کم تے تاں مکھیاں نہیں بہندیاں۔ ہیں، کیچپ دی پڑی سٹ کے۔ آنٹی، کی ہو گیا؟ کیوں لڑ رہے ہو تسی آپس وچ؟ ایہہ میری ساری زندگی تباہ کرتی۔ کی ہویا؟ ہائے میں مر گئی، میری وجہ نال کامیاب ہویا ایہہ۔ اچھا، کس طرح؟ ایہہ جدوں کم تے جاندا سی، میں لتاں چک چک دعاواں کردی سی۔ انکل، کی کر اوئے، مار کسے دی آئی وے۔ میں مر جاواں تے تینوں آوے کسے دی آئی۔ چاچا، چاچا، چاچی، اٹھ، توں اٹھ۔ اوئے، مینوں بیٹھی رہن دے بس۔ اینوں سمجھا لا۔ جو کر اے چکی دا ہوندا اے، انگل پا کے چکن۔ چل چاچی۔ اوئے، توں نہیں مینوں چکنا وا۔ اچھا، تسی انکل، اس طرح عورت تے ہتھ نہیں چکی دا۔ ایہہ ہے ہی۔ ایہہ تاں کنجر نے دو واری تاں میرا موبائل چک لیا۔ نالے تسی وی ہتھ چک کے دعا دئی دی اے۔ میں جذباتی ہو گئی، میں سارا کجھ چک لیا۔ چلو تسی بیٹھو، کوئی ایسی گل نہیں، پریشان۔ میری زندگی تباہ کیتی۔ تباہ کیتی میں تیری زندگی۔ انکل، کی ہو؟ بہہ جا کڑیے، بہہ جا۔ بیٹھو، بیٹھو۔ میں مر گئی، تے توں کڑیے میری نونہہ بن گیا ایں۔ اینیاں جپھیاں پاؤنیاں تاں کل توں مائی میں آں۔ ساڈی واری نہیں آؤن دیندے۔ توں ہن وی تلاشی لے لے اپنی، توں مائی ایں۔ آ جاؤ، آ جاؤ آنٹی، بیٹھو۔ دیکھ کے بہنا، کوئی اچی نیویں گل نہیں کرنی، میں تینوں دسدا۔ اوئے اچی نیویں میں نہیں کردی۔ توں نہیں کردی۔ اچی نیویں ہو جاندی آ آپے ہی۔ آنٹی، میں نا تہاڈی بڑی خدمت کراں گی۔ نہیں، مینوں وی چاہیدا توں میری نونہہ بن جاویں۔ ہاں جی۔ آپاں ساری زندگی اک دوجے دے دکھ سکھ پھولیے۔ ٹھیک ہے۔ توں میرے دکھ پھولیں، میں تیرے سکھ پھولاں۔ تیرے تاں سکھ۔ ہاں جی، ہاں جی، دکھ سکھ نا۔ تیرے تاں سکھ پھولن والے ہونے کڑیے۔ میرے تاں دکھ اوداں ہی ایہدے منہ ورگے ہوئے پئے آ۔ تہاڈے، اچھا، اپنے منڈیاں دے بارے چ کجھ دسو۔ رشتے دے متعلق گل کر اوہدے نال، جس کم آئے آں۔ منڈا میرا بہت چنگا، تینوں بہت خوش رکھو۔ اچھا۔ اوہ رکھے نہ رکھے، میں تینوں خوش رکھنا۔ ہاں جی، ظاہر ہے تسی منڈا میرا کم تے چلے جانا، مڑ کے میں کم تے۔ ہاں جی، ظاہر ہے اسی نال ہی رہنا نا۔ میں نال رہنا، میں تیرے توں پرے نہیں ہونا کڑیے، میں تیرے توں پرے نہیں ہونا، مینوں نہ پرے کریں۔ نہیں، نہیں، میں تہانوں کیوں، تسی میری ماواں ورگے ہو۔ میں مر گئی، اگوں موسم 15 کو دن ہی سردی پینی آ۔ آہ تے لگدا میری بڈھی ہے ہی نہیں، کسے نے میرے تے تویت دھاگا کیتا۔ انکل، اس طرح نہیں کری دا، تہاڈے نال پیار نہیں کردے؟ نہیں، ایہہ کہندا دا والا پیار کرنا ایہنے، ایہنے تاں میری زندگی تباہ کرتی۔ پیار؟ توں تاں میرا دین ہی نہیں دے سکدا۔ تیرا دین کیہڑا نہیں دے سکدا میں؟ میں آپ سکے تے پیندی رہی، تینوں گلے تے پاؤندی رہی۔ آہ نکھتی دی اے دھیے۔ تہاڈا بندہ ہے، تہاڈا منڈا؟ اینا پیار۔ ایہہ میرے منڈے ورگا ہی آ، منہ اوداں ہی پاؤندا وا۔ بس میں تے اینا پیار وی کیتا تے اوہ مینوں پلیوں ہی پیا۔ اچھا۔ کل میں اینا لانگ کس کیتی ہے تے میرے دند وی کھچ کے لے گئی۔ کون آیا؟ کی ہویا کی؟ آ میں مر گیا، فیر کڈو۔ چاچا جی۔ بھائی۔ جی، جی۔ ملک چ کنے لاری اڈے؟ بئی بے شمار لاری اڈے نیں۔ بساں کنیاں کی؟ بئی ہن کروڑاں دے حساب نال۔ ٹرک؟ ارباں دے حساب نال۔ تے توں کسے تھلے وی نہیں آؤندا۔ آ وے، اینوں ملا دا پھڑ کے تھلے دینا پینا۔ ایہہ کون نیں جی؟ ایہہ اپنا اسی رشتے واسطے آئے آں بھائی، تہاڈی بچی دے، بچی تہاڈی دا رشتہ لے جا۔ اچھا، باہر دے نیں منڈیاں دے۔ ہاں جی۔ ویری گڈ، ویری گڈ، ٹھیک ہے۔ تے منڈا کی کردا جی تہاڈا؟ اوہ کدی کچھ کردا، کدی کچھ کردا، کچھ نہ کرے، کچھ نہ کچھ کر جاندا۔ نہیں، اوہ پچھ رہے نیں کم کی کردے؟ ہاں، کم کی کردے نیں؟ کم میرا منڈا وڈا نا جیہڑا، ہاں جی۔ اوہ دھنداں پاڑن دا کم کردا جی۔ اوہ کیویں جی؟ دھند پاڑدا، یعنی موٹر وے تے دھند نا جدوں پکھا چلا کے پرے پرے کردا۔ ہاں، تے ماشاءاللہ چھوٹے دا کم ٹھیک آ۔ اوہ کی کردا جی؟ اوہ اللہ دی رحمت نال ڈیلی دیاں کوئی 70، 75 گالاں سانوں پواوندا جی۔ پڑھے لکھے کنے نیں منڈے؟ پکیاں نوکریاں لگیاں۔ اچھا۔ ہاں، اک جیہڑا چھوٹا وا، موٹر وے تے کتے پرے کردا وا۔ جیہڑا وڈا وا، اوہ ستے بندے اوہ پرے کردا وا۔ کم کافی ٹھیک نیں اوہناں دے۔ ہاں جی، کم میرا بہت ٹھیک ہے جی۔ آہ تسی چوتھا لاؤ تے جاؤ۔ ہاں جی۔ ایہہ تسی چوتھا لاؤ تے۔ اینی عمر ہو گئی، ہن پتہ نہیں پہلا کیویں لگدا۔ آنٹی، تسی پچھاں کداں لگدا، ہتھیں پھڑ پھڑ لواؤنی آ۔ آ کنجرا، مار مینوں، مار، کنجرا، مار مینوں۔ چاچی۔ میں نہیں ڈگی ہن، ایویں نہ پھڑیں مینوں۔ کی بدتمیزی مہمان نال۔ ایہہ کی مسئلہ تہاڈے تے؟ اپنیاں لڑائیاں نہیں مکن ڈئیاں۔ میں مر گئی نی، میں تے بڑا ظلم کردا۔ پریشان نہ ہو۔ میں مر گئی نی، تے مینوں گھنٹہ کھلا لین دیو۔ آنٹی، کی ہو گیا؟ نیند آ رہی؟ چاچی۔ توں کڑیے ایتھے گریں نہ، منڈا بہت برا چکدا۔ میں گھٹ گیا۔ کوئی ایسی لائن مینوں وی دس بئی میں وی اوہنوں انج کر کے پھڑ لاں۔ تینوں میں نویں لائن دینی آں، اوہ پھڑ لا۔ چاچی، منہ تے سدھا کر، توبہ، دیکھ تے سہی کی کیتا ہویا منہ۔ مینوں تے چاچا جی آنٹی بہت اچھے لگے نیں۔ مینوں وی بہت۔ جیوندی رہ، جیوندی رہ۔ میں، سانوں ایتھے گھنٹہ کو کھلا لین۔ ہیلو۔ اے میں تھک گئی۔ او چاچی جی۔ او سدھا کرو آنٹی۔ پھڑ کے کرو جی، پھڑ کے۔ لیاؤ، 1 منٹ لانے۔ کتھوں کرنا سدھا؟ تسی کر لو گے۔ ہاں، اگے تن واری چکیا نیں۔ ہاں جی، رشتہ تہانوں قبول اے جی۔ لو بئی رشتہ سانوں قبول آ۔ بس ایہہ اے کہ تسی جیہڑا نا ماشاءاللہ، بئی تسی ہیگے شکلوں وی ماشاءاللہ سوہنے نا، پہلوان۔ کاڈے نال مار، کاڈے نال مار۔ فیر آ گئے۔ تسی منٹ بعد ایڈی پگ توں بوریاں چکدا۔ مارنا نہیں۔ کی اے؟ بالکل نہ ماریں۔ وجہ؟ سانوں پتہ بئی آہ بوہا باہر نوں جاندا۔ آہ نیولے دے منہ والے نوں مار، اوہنوں کڈھ باہر۔ سیٹھ صاحب، اک میری گل سن لوو۔ کیوں؟ ایہہ جیہڑے، اوئے، 1 منٹ اوئے۔ اوئے، اپنی بریک تے وی کنٹرول کریا کرو۔ میں تہاڈے نال سچا پیار کردا۔ سیٹھ صاحب، ایہہ منڈے جیہڑے جو وی لگدے نیں، لیکن مینوں ایہہ زہر لگدے نیں۔ چاچا جی نیں، چاچا جی۔ سیٹھ صاحب، ایہہ منڈے جیہڑے بھیس بدل بدل کے آ رہے نیں نا، ہاں جی۔ ایہہ تہاڈیاں بھتیجیاں نال سچا پیار کردے نیں۔ جی۔ ایہہ شادی ایہناں دے نال کر دیو۔ سانوں دوواں نوں اک دے دیو، اسی لا لا کے کر لاں گے۔ اک ہی دے دیو۔ ہاں جی، ایہنے صرف لاؤنا ہی کرنا میں۔ لا لا کے نہیں کرنا۔ لو جی، میں وی ہن فیصلہ کر لیا۔ ایہہ فیصل آباد چلیے؟ کی؟ نہیں، نہیں، کہ ایہہ واقعی منڈے بہت سچا پیار کردے۔ میں سچا پیار کردا تہاڈی بچی دے نال، پلیز مینوں انکار نہ کرنا انکل، مینوں انکار۔ اوئے رو کے میرا ہاسا نہ کڈھائیں اوئے۔ میں تہاڈی بھتیجی نال بہت سچا پیار کردا انکل، مینوں نہ نہ کریو انکل۔ اوئے منہ تے سدھا کریا۔ انکل، تسی وی دھو لو، ایویں لگدا منہ نال جالے صاف کیتے آ انکل۔ چل، چل آ جا۔ بس ٹھیک اے بھائی، سانوں رشتہ قبول آ۔ فائنل۔ فائنل ہو گیا۔ برات لے کے آؤ۔ برات؟ ہاں، جمعرات نوں تسی برات لے کے آؤ۔ برات اسی کاہدی لے کے آؤنی بھائی؟ ساڈے نال جیہڑیاں برات چ شیواں اوہ ساڈے نال لگیاں۔ نہیں، نہیں، تسی جمعرات نوں برات لے کے تسی آئے نیں۔ جمعرات نوں نہیں آ سکدے، دن چینج کر لو۔ کیوں جی؟ اس دن اسی منگنا ہوندا۔ تے میں وی جمعرات نوں آ سکدا۔ کیوں؟ میں اس دن لینا ہوندا۔ نہیں، نہیں، دن سوہنے جمعرات دا ہی اے، بس جمعرات نوں برات لے کے آئے۔ پلیز۔ برات لے کے آؤ نا۔ میرا انتظار کرنا، میرا انتظار کرنا۔ میں انتظار کروں۔ میں، بلکہ تسی ایہدے آلے دوالے اٹاں لاؤ جی، مینوں۔ کیوں؟ اوہدی وجہ؟ میں انتظار نہیں نا ہونا ایتھوں۔ او چلو برات لے کے آؤ۔ جمعرات نوں، جمعرات نوں۔ جمعرات نوں میں نہیں آؤنا بھائی، اگوں ڈرامہ ختم ہو جانا، اگوں پتہ نہیں کی ہو جانا اے۔ بس جا کے تیاری کرو، فل تیاری کرو۔ کل برات لے آؤ، کل۔ میں، برات میرے نال ہی آ۔ اچھا۔ تہانوں ایں لگنا جی میں برات نال چکی پھردا۔ نہیں، نہیں، آپ برات لے کے آؤ نا۔ پلیز، میرا انتظار کرنا۔ ہاں، ہاں۔ پلیز، میں آؤں گا، میں آؤں گا، میں جو مرضی ہوئے، میں آؤں گا۔ چھوٹی ہونی چاہیدی جیہنوں عقل نہ ہووے۔ اوہنے مننا ویرے، کسے نے نہیں مننا۔ میں کہنا بعد دے وچ بہہ جاں گے آ کے۔ او مکھے، توں آٹا صاف کر۔ لگا۔ کداں دے؟ پہلے تسی واری لاؤ۔ جانی، کون آ گیا؟ میں کیوں ڈسٹرب کر رہی ہوں؟ یار، ایہنوں نا کول کول رکھ، ہاں جی۔ تاکہ جاوے جتھوں آئی آ۔ جان۔ ایہنوں پرے رکھ دیو۔ آ شگناں والی، ایہنوں اتے لے، بلکہ ایہدے نال پونجھیں۔ ایہدے نال پونجھنی نہیں پتر، واپس کرنی آ۔ اوہناں نوں کہہ کے لے کے آئے، تہانوں ایداں واپس کراں گے۔ شیرو، کچھ شرم ہوندی اے۔ چلو سلامیاں پاؤ۔ بھیناں بھراواں دے نال بہہ کے بندہ اچھی گل جنی دیر تسی نہیں کرو گے، اس طرح لوکاں نے کہنا پتہ نہیں ایہدا صحیح فیملی نال تعلق نہیں۔ اسی نا توں میرا کوئی بچپن دا بہت سچا دوست ایں؟ میں شادی بنا لیا میں۔ چنگا کیتا توں شادی کر لئی اے۔ سردی دے موسم میں ہتھ ٹوکا ہتھ وچ ہونا چاہیے۔ بڑی اچھی گل آ۔ ایہہ شادی ایہدا شادی کیا؟ گھونگھٹ، گھونگھٹ۔ گھونگھٹ۔ سلامی دو اس کو، سلامی دو۔ ڈھکیا رہ وے، ڈھکیا رہ۔ گل خان۔ ایہدے نال تاں ویسے ہی دھواں کڈھی جاندے تسی۔ ایویں اپنی لے کے تسی کلے تے بنھ لئی، کیہڑی لوڑ سی تہانوں؟ نہیں، نہیں، یہ ٹھیک ہے، چلے۔ اچھا گل خان، مجھے ایک بات تو بتاؤ۔ ہاں۔ آج سہاگ رات ہے ہماری، آج تم مجھے کیا ڈالو گے؟ میں تجھے راکٹ لانچر ڈالے۔ خراب۔ ادھر دری بچھا، وہ لیٹو۔ جان، میں بیٹھ جاؤں؟ میں تھک گئی ہوں نا۔ بیٹھو، بیٹھو۔ بیٹھو، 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 بیٹھو۔ لالا تیرا۔ کیا ہوا؟ یہ تو میرا کیس ہے۔ تمہارا جو کیس ہے وہ اندر ہے، اس کے نیچے بچھا ہوا کھیس ہے اور اس کے اندر سے نکل رہی لیس ہے۔ جاؤ نا لالا۔ کوئی بات نہیں۔ اچھا، شادی بنائے؟ شادی لالا میری اس کے ساتھ ہوئی، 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 ہوئی۔ یہ تیرا بھرجائی ہے لالا۔ اس کے ساتھ میرا شادی ہوا۔ اوئے، اوئے، اوئے۔ سالیا، جدھروں اوہنے شروع ہونا، تیرا کیہڑا نقصان ہونا کوئی؟ نہیں، تیرے منہ چ لالا جا کے لمک نہیں گیا؟ یہ میرے، میں نے اس کے ساتھ، بیٹھو ادھر۔ بیٹھو، بیٹھو۔ لالا، سلامی ڈالو۔ اوہ، سلامی ڈالے گا، مبارک ہو یار۔ یہ ادھر بیٹھو۔ آج تیرا شادی کا دن ہے، بڑا مزہ آنا ہے آج۔ کس کو؟ وہ یار، ہم دوستوں کو اور کس کو؟ دوستوں کو کیوں مزہ آنا؟ لو جی، 5000 سلامی۔ بہت تھوڑا ہے۔ ہے تھوڑا ہے؟ ہاں۔ 150 ہور دے دیو۔ جو منڈی کوارٹر ریٹ چل رہے او رکھو نا۔ میں نے 10 لاکھ روپیہ لینا ہے۔ کتنا؟ 10 لاکھ۔ تے زندگی موت اللہ دے ہتھ۔ 10 لاکھ لے گا؟ 10 لاکھ جی۔ ہم 10 لاکھ دے گا، لیکن پورا قبیلہ اکٹھا ہوگا۔ میں تو مر جاؤں گی۔ تو پھر 10 لاکھ تو کم ہے۔ یہ لو 10,000 روپے سلامی دیا۔ جی، ٹھیک ہے۔ یہ لو 10,000، جب اس سے طلاق ہو تو مجھ سے رابطہ کر لینا۔ لالا، لالا، تینوں کرنا ہی پینا وا۔ ایہدی مٹھ خالی آؤندی آ۔ ابھی تو میرا شادی ایہدے کولوں پیسے ودھ حساب دے لینے آ۔ اچھا۔ ایہناں نوں سدھے راہ دا پتہ ہوندے باوجود خجل ہوئی جاندے۔ یار، تو کیسے بات کرتا ہے؟ چلو، جشن مشن مناؤ نا۔ ڈالو نا ادھر جو بھی ڈالنا ڈولنا اس کو رسم کا۔ لالا، تو آیا یار، اپنے ہاتھ سے ڈلوا یار۔ نہیں، نہیں، نہیں۔ اور سب کے منہ میں یار مٹھائی ڈالو یار، لالا کیا کرتا ہے یار؟ نہیں، نہیں، تو صحیح بول رہا ہے، صحیح۔ خان صاحب۔ لالا ڈلوائی خان۔ جب وقت بنے گا، میں خود ہاتھ سے ڈالے گا، کوئی بات نہیں ہے۔ خان صاحب، مجھے آپ کی ٹوپی بہت پسند ہے۔ ہائے، دیکھا! اس نوں پٹھان دا ٹوپی پسند آ گیا ہے۔ او والاں والی آ، اوہدی چوڑی کھلن لگیاں کنا ٹائم لگ جانا۔ ساڈی آہ ٹوپی ٹوپی آ، پچھے کچھ نہیں او۔ آ دیکھ، فلیکسیبل آ، جدھر مرضی لے جا لے۔ ادھر پا، بھاویں ادھر پا، ایں پا لے۔ جان، یہ تو کولا ہے۔ یہ کولا ہے یا اس کے ساتھ ہل جاتا چولہا ہے۔ اور یہ تو ایک دن کام آتا ہے، مجھے نا بلیک ٹوپی پسند ہے۔ اوئے، اوئے، توں اپنا ہتھ نہ بولیو۔ ایہہ ہن میرا نصیب آ۔ چلو، تتر بتر۔ ایہہ بلیک ٹوپی ہوندی اوہدی آ جیہڑا لغرض بندہ ہووے۔ اچھا، وہ کیسے؟ جیہڑا بندہ سمجھدار ہووے تے صابن سوبن لاؤندا رہندا۔ ایہہ تے بالکل نہیں ہتھ لاؤندا جیویں کسے دا وا۔ نہیں یار، چھوڑ نا۔ شادی کا دن ہے، تم نے پڑھا۔ تو تھلے آ جا، کمانڈو مسلی، تھلے آ جا۔ ایہہ نہیں تھلے آیا۔ ادھر شادی دا موسم بنا، تے ایہدے نال کوئی نہیں آیا؟ ایہدے نال کوئی بھی نہیں آیا، ایہدے نال اس کا بہن آیا تھا تیرا۔ یار، بہن تو ہمیشہ آتا ہے دلہن کے ساتھ، اس کو چاہیے تھا اپنا بھائی لے کے آتی۔ او یار۔ اتنا شغل لگنا تھا۔ چلو کوئی گل نہیں، تسی اوہدا پاسا دوا لیو۔ صبح ولیمے کا۔ میری بات سنو، میرے ساتھ میری بہن بھی آیا ہے۔ چھوٹی بہن؟ ہاں جی۔ اوہدی میرے نال ہن حامی بھر لئی ہے۔ پتہ کی آ؟ بھرجائیاں نوں دسنا ہی ہوندا۔ نہیں ویرے، جداں توں دسدا، ایداں کدی وی نہیں دسنا۔ توں ایتھے تاں شروع ہویا، توں اصل نال وی شروع ہو۔ اور مطلب؟ وہ ہوتا ہے کابلی ہوتا ہے، یہ کاغذی ہے۔ تے تسی ایویں کاغذی۔ ریگولر کالا وا، ریگولر کالا۔ ہاں۔ ایداں دے کالے نوں تاں کمرے دے وچ وڑ کے کہندا، "کالے، اندر کوئی نہ آوے۔" تے کالا ایں بن کے کھلوتا، کوئی نہیں اندر جانا۔ کنا سوہنا ہے، ویکھو تسی اوہدے نین نقشے تے ہونٹھ چیک کرو۔ یہ آپ کا سٹینڈرڈ نہیں ہے۔ میں تیرے تھپڑ ماروں گا، ساری سٹینڈرڈ نہیں ہے۔ کیا بات ہے تمہاری؟ ایک رئیس فیملی کا بچہ اگر تمہارے ہتھے چڑھ گیا تو کتے کی طرح میاؤ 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 کرے۔ او توں کیہڑے محلے چوں آیا، کس محلے چوں آیا جتھوں دے کتے وی میاؤ میاؤ کردے آ؟ تہاڈے محلے کتے چلے نہیں اجے؟ جان، ادھر آیا۔ جو بھی ہے، مجھے زین پسند ہے۔ ایہدا ذہن ہی خراب آ۔ اوئے، او میری شادی تے مینوں کرو۔ زین پسند ہے؟ یس۔ توں زین دی ماں بھین کرا دینی ہے۔ وہ کیسے؟ ایہہ ساڈے کول ہو جانا، ایہہ تینوں ایہہ پسند ہے؟ ہاں۔ اوئے، ایہدے مگر نہ لگیں، ایہنے تینوں ماڑا جیہا بے ہوش کر کے نا تیرا جگر تے گردے بڑے سوہنے ویچ دینے بعد۔ اور میرا، ایہہ توں کنفرم آ، تینوں میں سچی گل دسن ڈیا، آہ نین نقش جیہڑے، ایہنوں کڑی پسند نہیں کر سکدی ویرے۔ تھوڑی وی ہووے نا، تھوڑی وی ہووے، بھاویں پٹرول دا ہی نشہ کردی ہووے سنگھن دا۔ واری ایہنوں کہنا، "نہیں، نہیں، میں نہیں، نہیں۔" نہیں، نہیں۔ پتہ نہیں کیہڑے گندے علاقے چ رہنا، تیرے کول گھروں نکلن نہیں ہوندا۔ ہاں۔ کدی اچھے علاقے دا وزٹ کر۔ ایدھر آ ساڈی والی سائیڈ تے، ماسکو، برمنگھم، بیلجیم۔ تینوں ایہدی آنر دا پتہ چلے۔ آہو۔ کھوتی دے بچے، اپنا منہ تے رہ جدا۔ ماسکو، برمنگھم۔ جو وی ہے، لیکن میں ایہنوں دل دے دتا، ایہنوں کوئی گل نہ کرے۔ ایہہ میری جان ہے۔ ایہنوں دل نہ دے، جمعرات نوں صدقے دا سر دے۔ ایہنوں ماہواں دے وچ کالا آنڈا رکھ کے دے۔ ایہنوں دل نہ دے۔ میں دل دے دتا نا ایہنوں۔ ایہنوں چیل گوشت دے، ایہنوں دل نہ دے۔ میں ایہنوں دل دے دتا، میں ہن ایہدے نال ہی رہنا۔ میری محبت میں ہے۔ میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ او بچے، او کھوتی دے۔ او بچے، او کھوتی دے۔ سہاگ رات مناؤ بھائی، اندر جا کے، جاؤ۔ چلو، چلو، چلو۔ میری سسٹر کو اندر چلو یار۔ آئے آپ آئے، خان صاحب۔ برکت ہے یار۔ دعا کرنا، پہلی چڑھائی کرن لگے۔ نہیں، نہیں، میں تیرے ساتھ ہاں۔ توں کدھر اوئے؟ زمان پور پئی تے دشمن پسینے پونجھی دے۔ آ پسینے پونجھی دا، پسینے پونجھی دا کی؟ پہلی رات نوں پسینے پونجھی دا۔ میں تیرے ساتھ، تینوں بتائے گا۔ اوکے دوستو، دعا کرنا اوئے۔ اج میری سہاگ رات ہے۔ او گل سن اے۔ تے کوئی آواز آوے اندروں تے خوش ہونا ہے۔ فیر وی توں ساڈا بھرا وا۔ اینا اوہدیاں لتاں بنھ لئیں۔ لتاں بنھ کے توں فیر کہیں گا، کٹا وی چھڈ لا 2 منٹ۔ تیرے اپنے کٹے کم نہیں کردے سالے۔ ویریا، ہن کٹے کنا کو کم کرن؟ کٹیاں دا اینا کم ہوندا، صرف تاڑی لاؤندے، چل، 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 چل۔ چل، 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 چل۔ تسی سمجھ لو کہ میں اندر جا رہیا، تسی میرے کٹے ہو۔ تسی کرو، تہاڈی وجہ نال میری شو شا وا ویریا، چلو، چلو، چلو۔ چل، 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 چل۔ توں وی لا ذرا، توں لا، توں۔ چل، چل، سالیا۔ تیرے والی سائیڈ تے دھپ بہت رہی ہے، تاں سڑیا۔ چل، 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 چل۔ کی پرابلم ہے؟ کی پرابلم ہے؟ دسیں نہیں ذرا۔ اج نہیں، اج نہیں بیٹے، اج۔ چلدی چلدی سہاگ رات چ کدی وی نہیں آئی دا ہوندا۔ میرا دماغ پاٹن والا ہویا پیا۔ میری گل سن لے۔ تیری بھین نوں میں ساری زندگی نہیں بھلاں گا۔ میری گل سن لے نیولیا، اج نہیں۔ اج نہیں، جے اج نہیں تے فیر اگوں تاں ہے ہی نہیں۔ میں کیا یار، مسئلہ کی بنیا، مینوں دسو۔ مسئلہ ایہہ بنیا کہ توں نا ددھ پیائی دی رسم ایہدے نال ہی کر لے۔ میں ویریا، ددھ پیائی دی رسم بند آ، ددھ پھڑائی دی رسم شروع آ۔ کسے کتے دے بچو، اس طرح اپنی ددھڑ فیملی بندی ہے؟ میری گل توں جے نال ہوویں، فیر ساڈی چکڑ فیملی بندی ہے۔ ایہہ ہن کہہ کی رہی ہے؟ اچھا، پلیز، میری گل سنو، 5 لکھ روپیہ تسی دینا ہے۔ اینوں سمجھا یار، میریاں دھنداں خراب کرن ڈئی۔ رسم دھند لنگھ جانی، دھند اک نہیں تے دو دن پینی آ، ویریا، ایہہ لنگھ گئی، مڑ کے تے بری لگن لگ جانی اینوں۔ اینوں سمجھا یار۔ کتنے پیسے کہہ رہی ہے؟ 5 لاکھ روپے صرف مانگ رہی ہوں، رسم ہے۔ 5 لاکھ؟ ہاں۔ جیسا کہ بہت بڑی رقم ہے تمہارے پاس۔ ہاں۔ 5 لاکھ۔ ہاں تو؟ ضروری چاہیے؟ بالکل۔ 8 بجے اپلیکیشن لکھ کر آفس آ جانا۔ پرے ہو، میں تو آفس۔ یہ کون ہے؟ ایہہ سواری لاہن آیا ایتھے۔ یہ ہے گل کی آ؟ میری سہاگ رات آ تے مینوں اندر نہیں جان دین ڈئی۔ ہیں؟ حالانکہ میں جان آؤن دا رکشہ کرایا۔ 5 لکھ روپیہ۔ دیکھو ابو جی، گل پتہ کی ہے؟ گل سن۔ تہاڈی گل ہو رہی۔ جی۔ تہاڈی گل ہو رہی۔ 5 لکھ روپیہ دے گا منڈا، رسم ہیگی ہے، فیر اندر جا۔ گل کی ہے؟ کھل کے گل کر توں۔ 5 لکھ۔ میں پالی آ، توں سالا لگدا ہے۔ تیری نا انگلاں دی روش درست نہیں۔ بندے دا پتر بن۔ تیری سب توں چھوٹی دوہتری 9 سال وڈی ہے ایہدے نالوں۔ 5 لکھ روپیہ۔ 5 لکھ روپیہ کر۔ رسم ہی۔ 5 لکھ کہندی، میں ایہدی بھین دی سہاگ رات نا اج میرے نال، تے کہندی اندر جان دا 5 لکھ لے لینا، تے جے میں 5 لکھ دینا، میں آؤن لگیا فیر اٹ مارے آؤنی ہے۔ اندر جان دا 5 لکھ روپیہ؟ لا کے ہاں۔ توں باہر باہر ہی رہ یار۔ یار، باہر باہر رہن دے پچھ کنے پیسے؟ باہر باہر دا۔ باہر باہر دا 350۔ 350 روپیہ۔ او 350 روپیہ باہر باہر دا؟ تے توں بائی پاس دا 250 کاہدا لے لیا؟ اوئے یار، گل تاں کر لیندے۔ اینوں گل چلا، میری سہاگ رات ہے، مینوں جان دے جانو اندر۔ چل، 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 چل۔ میری گل سن لو، تسی وڈے ہیگے ہو، فیصل آباد چ اپنی کوئی عزت ہے؟ ہاں جی، ہاں جی، نالے جے تسی 5 لکھ نہ دتا۔ تسی ریٹ فیصل آباد والا رکھو نا۔ ریٹ کی اے؟ مینوں نہیں پتا۔ 3500 روپیہ بندے چھ۔ پنج اوہ جنہاں دے پیسے آ، چھیواں اوہ جیہدی بیٹھک آ۔ اوہ پنجاں نے تے پیسے خرچے اوہنے، چھیویں دی ایویں بھین نکلی نوں۔ جلدی کر لا، ابا آ گیا، وچ رہ جانا توں۔ ایہنوں کہندے آ ریگولر خواتین ٹریڈر۔ اوئے ایداں ای کردے آ، ایہہ تاں عید والے دن اٹھ اٹھ جنے رل کے رکشہ کرا لیندے۔ اچھا، اجازت دو، میں نا سہاگ رات، پلیز، میں تمہیں دے دوں گا پیسے، کیوں ایسے؟ یار توں ول لگ، میں تیرے مونہہ کھڑی آ۔ ایہنوں گلاں چ لا، ایہنوں گلاں چ لا۔ مسئلہ پتا کی اے؟ مسئلہ ایہہ کہ ایہہ سارا پیسے۔ اوئے کڑی نوں جن چمبڑ گیا۔ میں تینوں ایہہ دسو بئی تہاڈے نال ویاہ کراؤنا ہووے۔ جی۔ کنے پیسے تسی لوو گے؟ رکشے دی قسط رہندی آ۔ ثریا پورے کروا دے گی، ہاں۔ ہاں۔ میں چاہندی کوئی سوہنا جیہا منڈا ہووے، کم سے کم 5 کروڑ روپیہ۔ اوہو۔ وڈی گڈی۔ 5 کروڑ روپیہ۔ وڈی گڈی۔ وڈی گڈی۔ وڈا جیہا بنگلہ۔ وڈا بنگلہ۔ ہاں، تے 10 لکھ روپیہ مہینہ۔ اس بندے نال کرو گے؟ ہاں۔ ایہہ بندہ تہانوں ملے، مینوں ملاؤنا، میں اپنی بھین وی دینی۔ مینوں لبھے گا تے تہانوں۔ وی ایہہ اینیاں اینے پیسے والا۔ سالیے، 5 کروڑ روپیہ، کینسر آ تینوں؟ اینی تے مہنگی دوائی اوہدی آؤندی آ۔ جیہنے رکشہ جمیا ہووے۔ وی چھوٹی جیہی جگہ آ، اوہدے حساب نال پیسے لے لا۔ ہاں۔ اپنے گھر the rate نہ دسی جا۔ ایہہ تہاڈے بھین بھرا دا مسئلہ، اسی سالے لگدے آں؟ اک چیز دا سانوں پتا ای نہیں، اسی تے ایویں مونہہ کالا کراؤن والی گل آ۔ آہ دیکھو، یہ آپ کے ڈیڈی ہیں؟ یہ آپ کے ڈیڈی ہیں؟ نہیں، ہمارے ڈیڈی۔ میں تو آپ کی وجہ سے ڈیڈی کہہ رہی ہوں۔ او توں دسے نا، توں تے کہندا سی میں کڑی ساری ویکھی آ۔ فیصل آباد آ، ہاں۔ معصوم لوک آ ایہہ۔ سچی مچی معصوم آ نا؟ اللہ دی قسم اے، چدراں ای انج لئیاں جیویں 2.5 مہینے دا ڈرامہ اے۔ ایہہ چدر دا فائدہ بڑا آ۔ کی؟ جتھے خوبصورت کیف آؤندی اے نا، ہاں۔ اندر نیٹ ورک بزی کر لیندے آ۔ اوہ تے نال دا کہندا آ، پرے مونہہ کر لے، چھٹے نہ پائیں، تینوں میں دس داں۔ کوئی جائز جائز دسو۔ چلو، تسی اپنا 2 لکھ روپیہ دے دیو رسم دا۔ میں نہیں۔ او بھائی، 2 لکھ روپیہ نا، ہاں۔ مینوں 3500 دے۔ ہاں۔ تے میرے نال کر لے جو کر۔ میری گل سنو، ایہدے کول 2 لکھ روپیہ وی نہیں ہیگا۔ توں میرا خیال ان پڑھ ای آ، تینوں پتا نہیں۔ بندے دی شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی۔